قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایک بندے نو اختیار دے وے گا اے جنت دیاں حوراں وچوں جڑی مرضی اپنے لی پسند کر لے اس بندے دی خوبی کی ہے اللہ دی رضا لی اپنے غصے تے قابو پان والا والکاظمین الغیظ غصے نو پی جانے والا درگزر کرنے والا غصے تے قابو پان والا اللہ دی رضا لی معاف کرنے والا آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان کے جنت دیاں حوراں چو جڑی مرضی اپنے لیے ایک پسند کر لے اے شانتی عظمت اس آدمی نو ملے گی جڑا اللہ دی رضا لی غصے تے قابو پاندا ہے درگزر کردا ہے غور کرنا امیر المومنین خلیفۃ المسلمین عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی بڑی پیاری اور خوبصورت بات کرتے ہیں کہ تین گلاں تین اعمال رب نو بڑے پسند نے وہ کیڑے کیڑے والا غور کرنا توجہ فرمانا پہلے نمبر تے فرمایا طاقت دے باوجود جڑا اللہ دی رضا لی معاف کر دے ایک بندہ قوت رکھدا ہے بدلہ لین دی طاقت اور قوت ہے انتقام اور بدلہ لے سکتا ہے تے ان دے باوجود جڑا اللہ دی رضا لی طاقت اور قوت دے باوجود درگزر کردا ہے رب دی رضا لی معاف کر دیندا ہے انج دا بندہ اللہ پاک نو بڑا محبوب ہے سبحان اللہ اور دوسرا عمل کیے حضرت امیر المومنین عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالیٰ فرمان دے غصے دے وقت نرمی اختیار تیزی دی اندر غصہ آ جاندہ ہے تے غصے تے قابو پان والا تیجے نمبر تے رب دے بندیاں نال نرمی کرنے والا اور زبان بھی نرم تے دل بھی نرم نرمی نال پیش آن والا انج دا بندہ رب نو بڑا پسند کرو مہربان کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر